اللہ میری یہ دعائے اسی پڑھ دے رہیے قرآن اللہ ساڑی پڑھ دے نکلے جان اللہ کہہ دیو آمین اسی پڑھ دے رہیے قرآن اللہ ساڑی پڑھ دے نکلے جان اللہ ساڑے کل گناہ ربا معاف کرے غلطیاں دے دفتر ربا صاف کریے اسی بندے پلر ہارے اسی بندے پلر ہارے تو ساڈا رحمان اللہ اسی پڑھ دے رہیے قرآن اللہ ساڑی پڑھ دے نکلے جان اللہ لوگو ہے میرے پیغمبر دا مشن جے الحمدللہ الحمدللہ نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم
إنك حميد مجيد ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار أعوذ بالله السميع العليم وبوجهك الكريم وسلطانك الكريم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم ربنا وابعث فيهم رسولا منهم يتلو عليهم آياتك ويعلمهم الكتاب والحكمة ويزكيهم إنك أنت العزيز الحكيم کون آیا آج دنیا اندر کون آیا آج دنیا اندر تے ہویا کار کرنے روشنائیاں جس نو حاصل کرن دکھاتر تے دائیاں مکے والنے آئیاں آزم لال حریمان لے گئی تے ہاتھ مال دیاں رہ گئی دائیاں صدق اللہ العظیم۔ ہر قسم دی حمد و سلام اللہ رب العالمین دی ذات پاک واسطے جو پوری کائنات کا خالق و مالک علیم و بذات صدور ہے۔ درود و سلام آمینہ دلال حبیب خدا والی بطحا صاحب شرف و کمال امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ انشاءاللہ۔ آمینہ دلال میرے اور تسا دے پیر و مرشد، میرے اور تسا دے ہادی و رہبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی پاک ذات واسطے میں دعا کہا اللہ ساری طرفوں سارے پیغمبر علیہ السلام تھے بے شمار لاتعداد انگنت درود و سلام دیاں بادشاہ نازل فرمانا۔ اور اللہ میں دعا کہا جب تک زندہ رکھی اللہ اپنی توحید تے قائم تے کاربستہ رکھی اور اپنے پیغمبر علیہ السلام دی سنت زندہ تابندہ رکھی۔ اور جدو زندگی دا اور آخری سا چلتا ہوئے موت والا پیغام آ جائے، تیری ملاقات کا ٹائم آ جائے، اللہ سب نو ایمان والی سلامتی والی اور کلمہ توحید والی موت نصیب فرما کے اپنی ملاقات کا شرف نصیب فرما دی۔ قبولیت کا ٹائم ہے،
ایک اور دعا کر لئے، اللہ جب تک زندہ رکھی کسی انسان دا محتاج نہ بنائی، حتیٰ کہ اللہ اپنی اولاد، اپنی بیوی، اپنے رشتہ دار کسی انسان دا محتاج نہ کری، اور ساریاں سب ضرورتاں اللہ اپنے غیب دے خزانے چوں پوریاں فرما دے۔ گزشتہ جمعہ 14 اگست کے حوالے نال یوم آزادی کی مناسبت دے نال تسا احباب دے سامنے بیان کیتا، کیا ہم لوگ آزاد ہیں؟ کیا ہم آزادی کی قدر کر رہے ہیں؟ کیا ہمیں آزاد ہونا پسند ہے؟ آج دے خطبہ جمعہ المبارک ربیع الاول دی مناسبت دے نال غالباً گزشتہ جمعے دے نال ملتا جلتا ہوئے گا، کیونکہ 14 اگست دی آزادی ملک پاکستان دی آزادی سی کہ اسی غیر مسلمان دے کولوں آزاد ہو کے اپنا ایک علیحدہ ملک حاصل کیتا اور اپنے شعار اسلامی طریقے دے مطابق زندگی بسر کرن دا تہیہ اور زندگی اسلامی اصولہ دے مطابق گزارن دا اللہ دے نال عہد کیتا سی۔ اج دے خطبہ جمعہ المبارک میرے پیغمبر علیہ السلام دی اس کائنات دے اندر آمد دا مہینہ ربیع الاول دے مہینے دے اندر میرے پیغمبر علیہ السلام اس کائنات دے اندر مابعوث کیتے گئے۔ آپ دی آن دا بھی ایک مقصد ہے، جس طرح پاکستان بنان دا ایک مقصد ہے نا، اسی طرح میرے پیغمبر علیہ السلام دی آمد دا بھی ایک اللہ نے مقصد بنایا ہے، کیونکہ مسلمان اور انسان اللہ نے انہوں بے مقصد، بیکار اور بے فائدہ نہیں پیدا کیتا، اور پھر انسان کو پیدا کر کے اللہ نے بے یار و مددگار، بے مہارا، آوارہ کر کے نہیں چھوڑ دیتا، بلکہ انسانہ دی رہنمائی واسطے 1,24,000 انبیاء کرام وقتاً فوقتاً آندے رہے، اپنیاں کتاباں لے کے اس دنیا نو تعلیم، توحید، سنت دا رستہ دکھاندے رہے۔ اسی طرح میرے پیغمبر علیہ السلام دی آمد دا مقصد بھی یہی ہے، اللہ نے توحید دا اعلان، نبی پاک علیہ السلام دی سنت دا نفاذ، اور انساناں نو اللہ دے رستے دی ہدایت دینا، اللہ دے رستے تے گامزن کرنا، اور اللہ دی ذات دا تعارف کروانا، اور دنیا والیاں نو، انساناں نو، لوگاں دی قید دے وچوں آزاد کر کے اللہ دے رستے تے اور اللہ دی ذات دا تعارف کروا کے اللہ دے در تے آزاد چھوڑ دینا، جنت دا تعارف کروا کے جہنم تو ڈرا کر کے لالچ اور طمع دے کے اللہ دی جہنم تو آزادی دا پروانہ دینا، اے میرے پیغمبر علیہ السلام دی آمد دا مقصد ہے، کیونکہ میرے پیغمبر علیہ السلام تو پہلے غالباً کئی انبیاء کرام، نبی رسول گزرے نے، جنہاں نے لوگوں کو یہی تعلیم دیتی ہے، لوگوں ایک اللہ وحدہ لا شریک دی عبادت کرنا، نبیاں دا رستہ اختیار کرنا، جنت دا رستہ اختیار کرنا، جہنم تو بچ بچ کے رہنا، نیک اعمال دی طرف رغبت حاصل کرنا، برائیاں تو دور رہنا۔ میرے پیغمبر علیہ السلام نو اللہ نے اس کائنات دے اندر، اس دور دے اندر مابعوث فرمایا، جدو سرزمین مکہ دے اتے، سرزمین عرب دے اندر اتنی کو جہالت چھا چکی ہے، ایک اللہ دا تعارف گم ہو گیا ہے، نبی علیہ السلام دی ذات دا تعارف غائب ہو گیا ہے، اللہ نو لوگ بھلا کے
اپنی من مانی کرتے فخر سمجھتے ہیں۔ اللہ دی ذات کو چھوڑ کے لوگ غیراں کو مرادہ منگنا، غیراں کو حاجتہ منگنا، غیراں کے دعاواں تے سر بجود ہونا اور غیراں تے کو امیدہ رکھنا اپنی زندگی دا شیوا سمجھتے۔ دین اسلام تے میرے پیغمبر علیہ السلام دی آمد تو پہلے کعبہ اللہ دے اندر کفار نے غالباً 360 بت رکھے نے، ہر بت دی علیحدہ علیحدہ عبادت تے پوجا کرتے نے، ہر ایک دی وکھری وکھری عبادت کرتے نے اور وکھرے وکھرے انہوں نام دیتے نے، کوئی بارشاں برسان والا، کوئی مشکلوں دور کرنے والا، کوئی بیٹے دین والا تے کوئی بیٹیاں دین والا، کوئی بگڑیاں بنانے والا تے کوئی ڈبیاں تارنے والا۔ میرے پیغمبر علیہ السلام ایسے کٹھن مراحل دے اندر، ایسے مشکل مراحل دے اندر، ایسے پر فتن تے بڑے اوکھے حالات دے اندر میرے پیغمبر علیہ السلام اس دنیا دے آئے۔ میرے پیغمبر علیہ السلام نے آ کے دنیا نو غیراں دی آزادی دے کولو، دنیا نو غیراں دی غلامی دے کولو آزاد کروایا، دنیا نو آ کے ایک اللہ اور اس دے رسول دی تعلیم دیتی، دنیا نو آ کے یہ دسیا کہ لوگوں حق کیے تے سچ کیے، عدل و انصاف تے دور دور تک ایدا نام مٹ چکیا سی اور لوگ ایک دوجے دا مال جبر دے نال کھانا اپنا حق سمجھدے سی اور عورت نو تے انہاں کو عورت دے مقام تو گرا دیتا گیا سی کہ عورت نو عورت سمجھنا بھی معیوب سمجھیا جاندا، جے عورت بیٹی سی تے تب بھی انہوں آر سمجھیا جاندا، جے عورت ماں دی تے تد بھی انہوں آر سمجھ دے، جے عورت بیوی بیوہ ہو جاندی تے تد بھی اس نو آر تے بڑی تکلیف والا معاملہ سمجھ دے۔ میرے پیغمبر علیہ السلام نے آ کے حق والیاں نو حق دیتے، حقوق والیاں نو حقوق دیتے، اپنے اللہ دا تعارف کروایا، اپنی سنت دا رستہ دکھایا، جنت والا رستہ واضح تے متعین کیتا، جہنم والا رستہ دسیا اور اپنے صحابہ کرام نو ایسی تربیت دیتی کہ لوگوں زمانہ جہلیت دے رسم و رواج چھوڑ کے ایک اللہ اور اس دے رسول دے طریقے تے چلیے، اللہ ساری نجات کر دے گا۔ یہ میرے پیغمبر علیہ السلام دی آمد دا مقصد ہے، یہ محبت رسول دا تقاضا ہے، یہ مومن دا شیوا تے مومن دا شعار ہے تے میری تیری عبادت تے ایمان دا این جز ہے کہ جیڑا مسلمان ہے انہوں عبادت، انہوں پیغمبر علیہ السلام دے نال محبت کرنا، پیغمبر علیہ السلام دے طریقے تے چلنا، پیغمبر علیہ السلام نو اپنی زندگی دے چار ڈھال دے اندر، اپنے انگ انگ دے اندر، اپنے لیل و نہار دے اندر، اپنے فعل و افعال دے اندر، اپنے فکر و افکار دے اندر میرے پیغمبر علیہ السلام دی نقل کرنا، میرے پیغمبر علیہ السلام دے پیچھے چلنا، میرے پیغمبر علیہ السلام دے قدم با قدم چلنا، اے میرے پیغمبر علیہ السلام دی آمد دا مقصد ہے۔ زبانی کلامی جننے مرضی محبت دے نعرے مار لئیے، زبانی کلامی جننے مرضی محبت دے دم پر لئیے، زبان دے نال جنہ مرضی محبت والا نام پکار لئیے، جنی دیر محبت کرنے والے بندہ عقیدہ نہ اپنائے گا، بندہ دا اخلاق نہ اپنائے گا، بندہ دا طریقہ کار اپنی زندگی اندر لے کے نہ آئے گا، ایسی محبت دا کوڑی بھی مل پینا۔ دنیا تے بڑے فائدے ہو جان گے، حضرت میں تواڈے نال محبت کردا ہے، مینوں تواڈے نال بڑا پیار ہے، میں تواڈی خاطر مر مٹ جان والا ہے، میں تواڈی خاطر اپنی جان قربان کرنے واسطے تیار ہے۔ تے جے وہ بندہ کہے کہ میرا فلانا طریقہ ہے، حضرت مینوں تواڈے نال بڑا پیار ہے، ابو کہے پتر مینوں تیرے نال بڑا پیار ہے، ابو نو بیٹا کہندا ہے ابو تواڈے نال میں انی محبت کردا ہاں، بڑا مینوں پیار ہے۔ تے جے ابو کہے پتر سردی دی رات ہے، باہر دا کو کام کر کے آ، باہروں کنڈی لگا کے آ، یا کو فلاں کم میری خاطر کر کے آ، تے پتر کہے ابو جی مینوں تواڈے نال محبت بڑی ہے، لیکن کم کسے اور بندے نو کہہ دیو، کم ہور کسے بچے نو کہہ دیو۔ یقین کرو وہ باپ دے دل وچ اس پتر دی محبت رہ سکدی؟
تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی بھی حدیث ہے، جس بندے نال پیار ہوئے گا، جہڑے بندے نو جس بندے دا طریقہ سونا لگے گا، کل قیامت والے دن اسے نال ہی بندہ اٹھا کے او دے نال ہی دا انجام کیتا جائے گا۔ ہن فیصلہ میرا تے تیرا ہے، پیار آمنہ دے لال علیہ السلام نال کرنا ہے، محبت دا دعویٰ آمنہ دے لال علیہ السلام نال کرنا ہے، تے گل بھی پھر نبی مکرم علیہ الصلوۃ والسلام دی مننی پے گی، گل بھی نبی محترم علیہ السلام دی اپنی زندگی اندر ڈالنی پے گی، اتارنی پے گی، یہ زہر دا گھٹ پینا پے گا، پھر محبت دا دعویٰ قبول ہے، پھر قبر دے اندر سوال دا جواب آئے گا، من نبیوں کا، کس نبی نو من کے آیا ہے؟ تے جدو گل منی نہیں، آنکھیں لگے نہیں، مگر چلے نہیں، پیغمبر علیہ السلام نے جتھوں روکیا رکے نہیں، جس کام دا حکم دیتا ہے انہوں کیتا نہیں، تے قبر وچ پھر سوال دا جواب ہونا، تے رٹا رٹایا دنیا تے چلدا ہے، قبر وچ رٹے والا سوال تے جواب چلنا۔ آؤ پھر مختصر وقت دے اندر پیغمبر علیہ السلام دی آمد دا مقصد، آپ دی آمد تو پہلے کی دور جہلیت والے کم سے میرے پیغمبر نے آ کے انہاں کماں دا رد کیتا، میرے پیغمبر علیہ السلام نے اے جہلیت والے رسوم نو بالکل سرے تو ختم کر دیتا۔ میں بطور مسلمان، میں بطور محبت کرنے والا، میں بطور مومنین، میں بطور اپنے نبی علیہ السلام دا کلمہ پڑھنے والا، میں دیکھاں کتے میرے اندر وہ دور جہلیت والیاں رسمات موجود نہیں، دور جہلیت والے کام تے موجود نہیں۔ کیا میں اپنے پیغمبر علیہ السلام دی آمد دا مقصد سمجھے ہے؟ کیا میں اپنے پیغمبر علیہ السلام دی محبت دا دم بھریا ہے؟ کیا میں اپنے پیغمبر علیہ السلام حقیقت دے اندر اپنے پیغمبر نو اپنا حقیقی رہنما، حقیقی امام، حقیقی مرشد، حقیقی اپنا پیر منیا ہے کہ نہیں؟ لوگوں، پیر وہی ہوندا ہے جنوں ویکھیا رب یاد آ جائے، جنوں ویکھیا جنت دا رستہ مل جائے، جنوں ویکھیا بندہ جہنم تو بچ جائے، جدے قدم با قدم چل کے بندہ نیکی دی طرف راغب ہو جائے، جندے مگر چل کے بندہ برائی تو دور ہو جائے، برائی تو نفرت کرنے والا ہوئے۔ اور پھر پیغمبر علیہ السلام دی آمد دا مقصد میرے اور تساں دے پیرو پہ مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اپنے باپ جناب ابراہیم علیہ السلام دیاں دعاواں دا نتیجہ بن کے آئے، جتھے میرے تواڈے نبی جناب ابراہیم علیہ السلام نے، جناب جد الانبیاء جناب ابراہیم نے اور بھی دعاواں کی دیا، اوتھے ایک بھی دعا کی دی، اللہ تیرا کعبہ اللہ میں بنا چھوڑے آئے، اللہ میں تے میرے پتر جناب خلیل الرحمن نے تے جناب اسماعیل علیہ السلام نے اللہ تیرا کعبہ بنا دیتا ہے، جے میں تیرا کعبہ سونا ہے، اللہ جے میں تیرا گھر سونا ہے، اللہ جے میں تیرا گھر اللہ ہے، اللہ اینو امام بھی اللہ دے دے، اللہ اینو خطیب بھی سونا دے دے، اللہ اینو وعد کرنے والا بھی سونا دے دے۔ دعا کی منگی ربنا وابعث فیہم، اللہ دے واسطے ایسے امام دا انتخاب کرنا، اللہ دے واسطے ایسے امام دا چناؤ کرنا جڑا انہاں دے علاقے دے وچ ہوئے، انہاں دے خاندان دے وچ ہوئے، انہاں دیاں جاناں دے وچ ہوئے، انہاں دی زبانی تے انہاں دی بولی دے مطابق انہاں سمجھائے۔ ربنا وابعث فیہم رسولا منہم، ایک ایسا نبی تے امام بھیج دے جس نبی دیاں اللہ ڈیوٹیاں اے لگا دویں، جس نبی دیاں ذمہ داریاں اے لگا دویں، یاتلو علیہم آیاتک وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ، اللہ جڑا تیرا نبی آوے، جڑا تیرا امام آوے، جڑا تو اپنا چنیدہ بندہ اس کعبے واسطے امام بنا کے بھیج دوے، اللہ وہ انہاں تے قرآن دیاں تلاوتاں کرے، انہاں تے قرآن پڑھ کے انہاں نو سناوے، یاتلو علیہم
آیاتک ویعلمہم الکتاب والحکمہ۔ اللہ انہاں نو کتاب مبین دیاں گلاں سناوے، انہاں نو قرآن پڑھ پڑھ کے سناوے، انہاں نو اللہ دی بھیجی ہوئی تے نازل کردہ کتاب دیاں باتاں سنائے۔ اللہ تیرے نبی دیاں ڈیوٹیاں یہ لگا کے بھیجی، ایسا نبی انہاں اندر مبعوث کری جڑا انہاں دی اندر ہوئے، انہاں دی بولی تے انہاں دے علاقے تے انہاں دے طریقے دے اندر رہ کے انہاں دے اندر قرآن و سنت دی واز کرنے والا ہوئے، قرآن پڑھ پڑھ کے انہاں نو واز کرے، کتاب و حکمت دیاں انہاں نو گلاں سکھائے، والحکمت انہاں نو حکمت دیاں باتاں، دنائی دیاں تے سیانت دیاں باتاں سکھائے۔ لوگوں مکے والے سیانے بڑے سی، مکے والے دنا بڑے سی، مکے والے اپنے آپ نو سیانے بڑے کہندے سی ساڈے نالوں سیانا تے دنا کوئی نہیں، پر میرے پیغمبر علیہ السلام دے باپ تے دادا جناب ابراہیم علیہ السلام نے دعا کیتی ہے، اللہ او سیانف کاٹی سیانف ہے جے سیانف اندر توحید نہ ہوئے، جے سیانف اندر نبی دی سنت نہ ہوئے، جے سیانف نے جہنم تو نہیں بچا جس سیانف دی وجہ تو بندے جنت اندر نہیں چلے جانا۔ اللہ ایسا نبی انہاں اندر مبعوث فرما دے جڑا انہاں نو حکمت دیاں گلاں سکھاوے، دنائی دیاں گلاں سکھاوے تے انہاں دی رہنمائی قرآن دے مطابق کرے، وَيُزَكِّيهِمْ تے جڑا انہاں دا تزکیہ بھی کرے، جڑا انہاں نو پاک بھی کرے۔ اللہ پاک کدے تو کرنا ہے، انسان تے ویسے ہی پاک ہویا کر دینے، لیکن آسمان تو آواز ہوندی ہے، اوے لوگوں بے شک انسان اپنے آپ نو پاک کہندا ہے، لیکن جڑا بندہ رب دی توحید تو دور ہے او پاک کہدا ہے، جڑا رب دے پیغمبر دی سنت تو دور ہے او پاک کہدا ہے، جنوں جنت دا پتہ نہیں او دے اندر پاکی دا کی اونوں سمجھے، جس بندے نو جنت دا حصول تے جنت دی طلب نہیں انہوں کی پتہ ہے، پاکیزگی کی ہے، وَيُزَكِّيهِمْ۔ اللہ ایسا نبی بھیجی جڑا انہاں دا تزکیہ کر دوے، جڑا انہاں دے اندروں ایسی دنیا دی محبت کھرچ دوے، ایسا انہاں دا تزکیہ کرے، مال دی ہرس دور کر دوے، چگلی تے غیبت تے تکبر انہاں دے اندروں دور کر دوے، انہاں دے دلاں دے اندروں غصے جیسی بیماری نو دور کر دوے۔ میرے پیغمبر علیہ السلام واسطے حضرت ابراہیم علیہ السلام نے دعا کیتیاں نے، اللہ انہاں دے اندر ایک ایسا نبی بھیج دمی جڑا قرآن دیاں تلاوتاں کرے تے جڑا قرآن انہاں نو سکھاوے تے اللہ انہاں نو حکمت دنائی دیاں گلاں سکھاوے۔ اللہ انہاں نو حکمت دیاں گلاں سکھان تو بعد اللہ انہاں دی پاکیزگی دا بھی اہتمام کرے، اللہ جنت دے رستے تے چلان والا ہوئے، اللہ جہنم دے رستے تو بچان والا ہوئے۔ لوگوں سمجھ لو بندہ پاک ہو گیا جدے دل دے اندر جنت دی طلب لگ گئی، جدے دل دے اندر جنت دا شوق پہ گیا، جدے دل دے اندر جہنم دی نفرت پہ گئی، جہنم دی تتی ہوا تو نہیں ڈر دائے۔ ایویں بلال نے موجہ والی زندگی نہیں سی چھڑی، ایویں میری ماں جناب حضرت آسیہ رضی اللہ تعالی عنہا نے فرعون دے محلہ دے اندر بادشاہ دی کرسی نو ٹھڈا نہیں سنا ماریا، کہتے جسم دے اندر ایک کنڈا چوب جائے نا تے ساری رات بندے دی زندگی تکلیف اندر گزر دیئے۔ تے ماں جی آسیہ نے کوئی اپنے جسم دا تزکیہ تے کیتا ہے نا، اپنے آپنو پاکیزگی دی طرف تے لے کے آئی آئے نا، اپنے جسم نو اللہ رس دے رسول دے لے آئے ہوئے طریقے دے مطابق ڈھال کے تے اللہ دی جنت دا انتخاب کیتا ہے۔ تے فرعون کہندا نہیں بی بی نہیں آسیہ تڑپ دی مر جائیں گی،
سداواں جاتی مر جائیں گی، اس جسم اندر نوک والے کل ٹھوک دیاں تیری زندگی دا خاتمہ کر دیواں گا۔ تے ماں جی مسکرا کے کہندیاں نے ہوئے فرعون تینوں اپنی جنت دی پئی ہوئی ہے، اے تے دنیا دی ایشو عشرت ہے، میں اس جنت نو کی کرنا ہے جدے اندر سکون نہ ہوئے، جدے اندر سکھ نہ ہوئے۔ اے فرعون میں تے اس جنت واسطے اپنی جان پیش کر دیتی ہے جس جنت دے اندر بیماریاں بھی کوئی نہیں گیاں، جس اندر جنت اندر دکھ بھی کوئی نہیں گئے، جس جنت دے اندر ہمیشہ ہمیشہ چلے جانا ہے تے پھر نکلدا اتھو خیال تے تصور بھی نہیں گا۔ فرعون نے ویکھ لو کنیاں تکلیفاں ماں جی نو دتیاں، لیکن ادھروں ماں جی دی جان تے روح پرواز کر دی پئی ہے تے ادھروں ماں جی مسکرا رہیاں نے۔ فرعون کہندا کیڑی چیز دسدی ہے تو مسکرا رہی ہے؟ تے ماں جی فرماندیاں مینوں تیرے محلاں دا کوئی فکر نہیں، مینوں تے اپنے اللہ دی جنت نظر آ رہی ہے۔ لوگو اے جنت دی فکر کر لئیے، پھر میں تے تو پا کے ایس کپڑیاں نو آج پرفیوم لائیے تے کل ختم ہو جانیے، اے جسم نو کنا اہتمام کرنے اے کپڑے اتارے تے خوشبو ختم ہو گئی، اپنے کردار نو نبی دی سنت دے نال مہکا دئیے، اپنے کردار تے اپنے من نو اللہ دی توحید نال مہکا دئیے، ایدے اندروں خوشبوواں آن، قبر دے اندر پے ہوئیے تے قبر دی مٹی اندروں خوشبوواں آن، لوگ کہن کے فلاں دی قبر دی مٹی اندروں خوشبوواں آ رہی نے، بلکہ تجربات دی دنیا اندر ذرا کو جا کے ویکھیے، اوے لوگوں جنہ توحید واسطے اپنا آپ ختم کر لیا، انہاں دی قبر دے اندروں آج بھی خوشبوواں آندیاں جے، انہاں دی قبر تے آج بھی رحمت دی برکھا برسدی جے، انہاں دی قبر تے آج بھی رحمت دے فرشتے اتر دے جے، وایو زکیہم انکا انت العزیز الحکیم۔ اللہ تو اپنے اس کعبے واسطے سونا امام بھیجی تے میرے پیغمبر علیہ السلام بھی فرمایا کرتے سی بشارت عیسیٰ و وازل کلیم دعا ابراہیمی عند الحتیم۔ میں اپنی امی آمنہ دا خواب بن کے آیا ہے، میں جناب عیسیٰ علیہ السلام دی بشارت بن کے آیا ہے، میں اپنے ابو ابراہیم دی دعا بن کے آیا ہے، تے میں تے اپنے خطبے اندر اے تانوں ترلے لے لے کے کہنا ہے لوگو ابو اپنے پتر واسطے جیڑی بھی دعا جائز کرے اللہ ابے دی کدی دعا رد نہیں جے کر دے۔ آکھو گے دلیل کی ہے؟ دلیل تے اللہ دا قرآن دے رہا ہے، ابو بھی نبی ہے تے دعا واسطے آمین کہن والا بھی نبی ہے، تے جس پتر واسطے دعا کر دے پہ سردار الانبیاء ہے، یہ نبیاں دا نبی ہے، انہاں دے اشاریاں تے اللہ نے جنت دے دروازے کھولنے نے۔ ابو نے دعا پتر واسطے کیتی ہے تے جیڑا جیڑا لفظ منگیا ہے اللہ نے ایک ایک لفظ ابو دا پورا کر کے تے امام نو اعلیٰ خطیب عطا کر دیتا ہے۔ اللہ نے کعبے نو سونا خطیب عطا کر دیتا ہے۔ اوے لوگوں میں تے کہنا ہے ٹھیک ہے اولاداں اندر کمیاں ہون گیاں، اولاداں تے ابیاں نو تے امیاں نو بڑے گلے شکوے ہوندے نے، لیکن ابو جی میں تے ترلا مار کے کہاں گا میرے اندر کمی ہے، میں بطور باپ اپنے پتر واسطے آئیڈیل نہیں بن سکیا، میں بطور امی اپنے پتر واسطے آئیڈیل نمونہ نہیں بن سکی، میرے اندر کمی ہے۔ جدوں باپ نماز پڑھنے والا ہوئے گا، ابو قرآن پڑھنے والا ہوئے گا، ابو لمبے سجدے کرنے والا ہوئے گا، ابو اپنے پتر واسطے ہاتھ چک چک کے دعا کرنے والا ہوئے گا، ربنا
هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعین واجعلنا للمتقین اماما۔ جدو ابو دعا کرے گا تے اللہ پتر نو شرمو کشرمینے کاری دوے گا، پتر نو ضرور حیا آ جائے گی۔ میرا ابو میرے واسطے کنے ترلے لے رہے آئے تے میں ہی شرم کر جاواں، میں ہی حیا کر جاواں۔ پتر ایک کردا تے باپ دو کر دیندا اے، بیٹی ایک کر دی تے امی دو سنا دیندی اے۔ برکت اللہ نے میرے پیغمبر نو اپنے باپ ابراہیم دی حرف حرف دعا دا نتیجہ بنا کے ایک ایک دعا قبول کر کے اللہ نے اس دنیا تے مبعوث فرما دیتا۔ میرے پیغمبر دے آن تو پہلے میرے اللہ دے کولو لوگ اننے کو دور جا چکے نے، 360 بتاں دی پوجا کرنے والے، بلکہ اتھوں تک میں تے پڑھے آئے ایک بندہ بیان کردا کہ میں سفر دے جا رہے آئے، میری اونٹنی نے پیشاب کر دیتا تے جڑا پیشاب کیتا ہے یہ دے پیشاب دے نال مٹی گلی ہو گئے، اس مٹی دے نال میں انج کر کے ایک اپنا معبود بنایا، ایک مورتی تے ایک انج کر کے تصویر بنائیے، او دے اگے میں متھا تے اپنیاں حاجتاں رکھیاں دعاواں کیتیاں۔ اینا زمانہ گیا گزریا، اللہ نو چھڑ کے تے لوگ غیراں دے کولوں دعا کر دے، غیراں دے کولوں اپنیاں مراداں پوریاں کروان واسطے ترلے مار دے رہندے۔ تے میرے پیغمبر علیہ السلام نے آگے پہلو سب تو پہلے کلا دی تروال چلائی نا، قولوا لا الہ الا اللہ۔ لوگو لا الہ الا اللہ، جتھے لا والا تلوار آ جائے، جتھے لا والی لاٹھی جل جائے، لا دا معنی ہے اللہ تو علاوہ مشکل کشا کوئی نہیں جے، اللہ تو علاوہ بگڑیاں بنان والا کوئی نہیں جے، اللہ تو علاوہ پتر دین والا کوئی نہیں جے، اللہ تو علاوہ ڈبیاں تارن والا کوئی نہیں جے، اللہ تو علاوہ بیٹے بیٹیاں دین والا کوئی نہیں جے۔ تے ایمان نال دسو اللہ تو علاوہ کوئی راج بخش بھی نہیں گا تے کوئی گنج بخش بھی نہیں گا۔ داتا بھی اللہ، اے چیز میرے پیغمبر علیہ السلام نے واضح کر کے اعلان کر دیتا ہے لوگو، ایک اللہ تو علاوہ کوئی مشکل کشا نہیں ہے، ایک اللہ تو علاوہ کوئی حاجت روا نہیں ہے۔ پھر میرے پیغمبر علیہ السلام نے اس واضح نظام دے اندر آ کے تبدیلیاں کیسیاں کیتیاں۔ میرے پیغمبر نے جدو معاشرے دی حالت ویکھی ہے نا، بیٹی دا تے نام لوگ ہی لینا معیوب سمجھ دینے، بیٹی دا تے نام لینے لوگ گناہ سمجھ دینے۔ تے میرے پیغمبر علیہ السلام نے آ کے اعلان کر دیتا، اوے لوگو اللہ وحدہ لا شریک دی عبادت کر دے رہنا ہے تے پیغمبر دی سنت تے چل دے رہنا ہے۔ اے تہاڈا مشن ہے، اے تہاڈا جشن ہے۔ لوگو مینوں جشن تے یاد رہ گیا، لیکن میرے پیغمبر دا مشن کنے اپنانا ہے؟ مینوں مشن تے بھول گیا ہے تے جشن سب نو یاد رہ گیا ہے۔ لوگو جشن نہ بھی ہویا تے گزارا چل جائے گا، تے جے میرے پیغمبر دا لے آندا ہویا مشن بھلا دیتا تے سب تو پہلے اس مشن دا قبر وچ حساب ہونا جے، پھر حشر اندر حساب ہونا جے۔ تے جے مشن ہی بھلا دیتا تے دس مومنہ میری تیری محبت کس کم آئے گی؟ میرے پیغمبر دے مشن دا خیال کرنا ہے۔ میرے پیغمبر علیہ السلام دے مشن نو سب تو پہلے اگے رکھنا ہے۔ اللہ میرے پیغمبر دا مشن کی ہے؟ میرے پیغمبر علیہ السلام نے جڑا دنیا دے اندر مشن لے آندا ہے، وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ، اللہ انہاں نو کتاب و حکمت دیاں گلاں سکھائے، انہاں نو قرآن سنائے۔ تے سب تو پہلے میرے پیغمبر دا جڑا مشن جے، لوگو قرآن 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 قرآن، جس بندے دی زندگی اندر قرآن نہیں گا
انہیں میرے پیغمبر دی آمد دا مقصد نہیں جے سمجھیا، انہیں میرے پیغمبر علیہ السلام دی تربیت دا مقصد نہیں جے سمجھیا، انہیں میرے پیغمبر علیہ السلام دے آن دا مول نہیں جے پایا، جنہیں میرے پیغمبر علیہ السلام نے ویکھ لو قرآن نال کنی محبت کیتی ہے، رات اٹھ دے آتے قرآن پڑھ دے نے، دن اٹھ دے آتے قرآن پڑھ دے نے، تہجد ٹائم اٹھ دے نے تے کئی سپارے تلاوت قرآن کر دے نے، صبح دی نماز واسطے اٹھ دے نے تے ایک رکعت دے اندر یا دو رکعتاں دے اندر 160 آیتاں تو لے کے تے 100 آیتاں تک تلاوت کر دے نے، تے کوئی میرے نبی دا صحابی آوندا تے کہندا نا اللہ دے نبی مینوں نصیحت کرو، تے میرے آقا فرماندے نے بس قرآن دی تلاوت کریا کر، اے میرے پیغمبر دا مشن جے، اے میرے پیغمبر دا جشن جے، اے میرے پیغمبر دی تعلیم جے، اے میرے پیغمبر دی تربیت جے، اے میرے پیغمبر دی آمد دا مقصد جے، لوگوں جھنڈا نام ہی لگا تے سوال نہیں جے ہونا، بتیاں نام ہی لگیاں تے سوال نہیں جے ہونا، ایس پیڑ دے اندر کو اچھا نام ہی کھا سکے تے سوال نہیں جے ہونا، اے کپڑے نویں نام ہی پا سکے تے سوال نہیں جے ہونا، ایس کپڑیاں نو پرفیوم نام ہی لگا سکے تے سوال نہیں جے ہونا، تے جے میری تیری زندگی اندر قرآن نہیں تے سوال ضرور ہونا جے، اے قرآن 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 تے قرآن، اے تے دنیا اندر بھی نور ہے، اے تے دنیا اندر بھی میرے تیرے واسطے سویرا ہے، تے جس بندے دی زندگی اندر قرآن نہیں اس بندے دی زندگی اندر تے اندھیرا ہی اندھیرا ہے۔ اس واسطے قرآن اپنی زندگی دا معمول بنا لئیے، اپنی زندگی دی روٹین دے اندر داخل قرآن کر لئیے۔ میرے آقا علیہ السلام فرماندے نے جس بندے دے گھر دے اندر جس گھر دے اندر قرآن پڑھیا جاندا ہے، ادھی رات ہوے آسمان تے ستارے چمک دے ہونا تے واضح دس دے نے، تے جس گھر دے اندر قرآن پڑھیا جائے انج چمکدا جے جویں ہنیری رات دے اندر ستارے چمک دے جے۔ قرآن پڑھن والیاں بندیاں واسطے اللہ اپنی رحمت دے فرشتے نازل کر دیندے جے، اللہ اس بندے نو اپنا دوست بنا لیندے جے، اللہ اس بندے دی موت آسان کر دیندے جے۔ بلکہ میں تے حدیث پاک دے اندر پڑھیا ہے، جگاں دے پیر پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم رات نو سون لگیاں سورہ ملک تے سورہ سجدہ دی تلاوت کر کے سوندے، تے میرے آقا فرماندے میرے صحابہ جڑا انہاں دوواں سورتاں نال پیار کر لیندا ہے اللہ قبر دے اندر انہاں سورتاں نو دا محافظ بنا دیندے نے۔ قرآن میرے پیغمبر علیہ السلام وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ، میرے پیغمبر قرآن دی تعلیم دین واسطے آئے۔ پھر ایک دعا نہ کر لئیے اللہ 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 میری یہ دعائے اسی پڑھ دے رہیے، قرآن اللہ ساڑی پردے نکلے جان اللہ، کیا دیو آمین، ہسی پردے رہیے قرآن اللہ ساڑی پردے نکلے جان اللہ، ساڑے کل گناہ ربا معاف کرے، غلطیاں دے دفتر ربا صاف کریے، ہسی بندے پلر ہارے آں، ہسی بندے پلر ہارے آں، تو ساڈا رحمان اللہ، ہسی پڑھ دے رہیے قرآن اللہ ساڑی پردے نکلے جان اللہ۔ لوگو اے میرے پیغمبر دا مشن جے، اے میرے پیغمبر دی تعلیم جے، اے میرے پیغمبر ساری زندگی دی خاطر لگ دے رہنے، ای دی خاطر میرے پیغمبر نے
اپنا نرم و نادم جسم چھلنی کروایا، اپنا جسم زخمی کروایا، اپنے صحابہ شہید کروائے۔ میرے پیغمبر نو اینا قرآن نال پیارے، میرے پیغمبر دے 70 کاری دے حفاظ مشرکین مکہ نے شہید کر دیتے تے میرے پیغمبر نے بد دعا نہ کی تھی تے جتنا وہ شہید ہو گئے میرے پیغمبر نماز اندر دعا کر دینے، اللہ جنہیں تیرے قرآن دے کاریاں نو شہید کیتا ہے اللہ انہاں دا ککھ نہ روے، اللہ انہاں نو پکڑ لا، اللہ انہاں تے اپنا غضب نازل کر دے، اللہ انہاں تے اپنا غصہ تے اپنا عذاب نازل کر دے۔ پہلا میرے پیغمبر دا مشن جے قرآن قرآن قرآن، جس بندے دی زندگی اندر قرآن ہے دی زندگی سور گئی، انہیں میرے پیغمبر دی آمد دا مقصد پا لیا، انہیں میرے پیغمبر دی محبت دا مل پا لیا، انہیں میرے پیغمبر دیا مارا دا مل پا لیا تے جدی زندگی اندر قرآن نہیں انہیں میرے پیغمبر علیہ السلام دی آن دا مقصد بالکل ہی نہیں جا دیا، انہیں زبانی کلامی ایک محبت دا دعویٰ کیتا ہے تے زبانی کلامی محبت دے دعویاں دا مول پیندا تے دوسرا میرے پیغمبر علیہ السلام دی جڑی تعلیم و تربیت ہے، جڑی دوسری میرے پیغمبر علیہ السلام پیغام لے کے آئے، وَيُزَكِّيهِمْ، اللہ انہاں دے اندر ایسا نبی بھیجدویں جڑا انہاں دا تزکیہ کرے، جڑا انہاں پاک کرے۔ اللہ کس چیز تو پاک انہاں لوگاں نو کردا ہے؟ میرے پیغمبر علیہ السلام نے لوگاں نو آکے لوگوں غصے دے کولوں پاک کیتا ہے، نفرت دے کولوں میرے پیغمبر نے پاک کیتا ہے، لوگاں دے دلاں دے اندروں دنیا دے مال دی خبث دور کیتی ہے، مال دی محبت نو اینا کھرچیا ہے۔ میرے پیغمبر فرمایا کرتے سی لوگوں دنیا دا مال مچھر دے پر دے برابر بھی دی حیثیت نہیں جے، آخرت دے مقابلے دے اندر دنیا دے مال دی اتنا بھی مول نہیں کہ جنہ مچھر دا مول لے۔ میرے پیغمبر علیہ السلام نے لوگوں نے اتحاد دا سبق دیتا، محبت بھائی چارے دا سبق دیتا، میرے پیغمبر نے ملن ملان دا سبق دیتا، میرے پیغمبر نے اکٹھے رہن دا سبق دیتا، میرے پیغمبر علیہ السلام نے لوگوں نے سبق دیتا، کیونکہ مکے تو پہلے لوگوں دے اندر غصہ اینا ہوئے، ساڑھے اندر تے الحمدللہ نہیں نا، اسی تے مسلمان کلمہ پڑھ کے غصہ دور رکھ دیتا ہے، ساڑھے اندر غصہ نہیں، اسی پیغمبر علیہ السلام دی آمد دا مقصد سمجھے آئے نا، ساڑھے اندر غصہ بھی نہیں، ساڑھے اندر لڑائی بھی نہیں، ساڑھے اندر حسد بھی نہیں، ساڑھے اندر ایک دوسرے دی غصہ تے ہے، ایک دوسرے واسطے برائی بھی نہیں۔ میرے پیغمبر علیہ السلام نے آگے وَيُزَكِّيهِمْ انہوں لوگوں پاک کر دیتا، لوگوں غصہ نہیں کرنا، جس بندے دے دل دے اندر غصہ رہندا ہے اس بندے دا تے دل کباڑ کھانا بن جاندا ہے، او دا دل جڑا بیماریاں دا گھر بن جاندا ہے۔ جس دل اندر غصہ آ جائے، جس زبان تے چگلی آ جائے، جس دل اندر حسد تے بغض دیاں دیواراں کھڑیاں ہو جان، دسو اوتھے نمازاں اثر نہیں کر دیا، اوتھے قرآن اثر نہیں کر دے، اوتھے پھر پیغمبر علیہ السلام دی آمد دا مقصد انسان بھول جاندا ہے۔ لوگوں آج مرے تے پلکے دجا دن، جدو انسان فوت ہو جاتا ہے پھر معافی منگل دا کی فائدہ، پھر ایک دوجے تو معافیاں دے اعلان کروان دا کی فائدہ، جدو جیندی جانے میرا غصہ دور نہ ہویا، جیندی جانے میں اپنے ویر نال محبت دے سلوک نہ کیتے، اپنے والدین تے اپنے بہن تے اپنے بھائیاں دے نال اپنے برتاؤ تے اس نے سلوک اچھا نہ رکھیا، مرن تو بعد کی فائدہ، کیونکہ دنیا دی زندگی بالکل تھوڑی ہے، دنیا دی زندگی آج نہیں تے کل موکی جائے گی، پھر کی فائدہ جدو انسان کفن دے تنہ کپڑیاں تے بندہ دے اندر لپٹ گیا تے اس بندہ دے اندر معافی دا اعلان کرن دا کی فائدہ، کیونکہ میرے پیغمبر علیہ السلام انسان نو پاک کرنے واسطے آئے رہے۔ ایک آخری واقعہ تے بعد میرے پیغمبر علیہ السلام نے فرمایا لوگوں غصہ نہیں، لا تغضب لا تغضب لا تغضب، غصہ دور کر دیو، اے ہوئی میرے پیغمبر دا مشن ہے، اے ہوئی میرے پیغمبر دی تربیت ہے۔ میرے پیغمبر علیہ السلام ایک دن ایک مجلس سے اندر بیٹھے نے، ایک صحابی رسول آئے، بلکہ آ رہے نے، میرے پیغمبر فرمان دے نے
जेड़ा हुण बंदा आएगा ऐ जन्नती बंदा जे। सहाबा इकराम दियां नज़रां इंज करके पिछे लग गईयां, केड़ा किस्मतां वाला आ रहा जिन्हों अल्लाह दे नबी ने जन्नती करार दे दिता है। सहाबी रसूल आए ते सारे सहाबा जेड़े ने इहदे अल्ले वेख के ते हैरान परेशान हो गए। दूजा दिन आया, फिर मेरे पैगंबर फरमांदे ने अज जेड़ा हुण बंदा आएगा वो जन्नती है। तीसरे दिन फिर ऐलान किया। सहाबा दे दिल दे अंदर शौक पैदा हो गया, पूछिए कि इहदा अमल की है, इहदी नेकी की है, ये केड़े काम करदा है। इन्ना पूछया, खैर मुख्तसर किस्सा जाके पुछदे यार केड़ियां नेकियां करदा है। अज 3 दिन हो गया पैगंबर ने तेनू जन्नती होण दा ऐलान कीता है। ये बंदा कहंदा यार मैनू कोई अपने नेक अमाल दी रूटीन दा ते पता नहीं, मेरे अंदर एक ऐसा अमल है, कोई भी मेरे नाल लड़दा है तो मैं रात नूं उहनूं अल्लाह दी रज़ा दी खातर मुआफ़ कर देना है। सहाबी रसूल कहते यार ऐ तेरा अमल है जिहदी वजह तो अल्लाह दे नबी ने तेनू जन्नती होने का ऐलान किया है, तेरे वास्ते जन्नती होने का पैगाम दिता है, तेरे वास्ते जन्नती होने का सर्टिफिकेट अनायत कर दिता है। लोगों मेरे पैगंबर अलैहिस्सलाम दी आमद का महीना है। मेरे पैगंबर अलैहिस्सलाम दी ऐसे महीने के अंदर आमद हुई है। लोग मेरे पैगंबर की आमद की खुशी के अंदर बड़े ऐसे काम कर जाते हैं जिन्हों का शरीयत दे नाल, सहाबा इकराम दे नाल, मेरे पैगंबर अलैहिस्सलाम दी सीरत दे नाल रत्ती बराबर भी जरा बराबर भी ताल्लुक नहीं हुंदा। मुसलमान दा शेवा है मेरे पैगंबर दे पिछे पिछे चलना, मेरे पैगंबर दे कदम बा कदम चलना, और नेकी भी वही काबिले कबूल है जिहड़ी मेरे पैगंबर अलैहिस्सलाम दे तरीके दे मुताबिक होएगी। जिस नेकी दे उत्ते मेरे पैगंबर अलैहिस्सलाम दी मोहर लगी होएगी, जे मोहर नहीं वो नेकी किसे कम नहीं, वो काबिले कबूल नहीं, ओदा जरा बराबर भी मुद नहीं पैदा। और खुशी अल्हम्दुलिल्लाह सानू बड़ी है। अल्लाह ने शिरक तो आज़ाद किया, अल्लाह ने बिदत तो आज़ाद किया, अल्लाह ने लड़ाइयाँ झगड़ियाँ तो आज़ाद किया। मैं कहा करना है वो वालिदैन खुश नसीब है जिहड़े अपनी औलाद नू दुश्मनी दे के नहीं जाते। लोगों वो वालिदैन अपनी जिंदगी का विच भी बुरा कर जाते जे, आप भी सारी जिंदगी सहक सहक के जीवे, औलाद नूं भी दुश्मनी की भीड़ चढ़ा जाते जे, औलाद भी दुश्मनी की नज़र हो जाती जे। इस वास्ते अपनी औलाद नूं तोहफा दिओ कुरान वाला, अपनी औलाद नूं तोहफा दिओ नेकी वाला, जन्नत वाला, और इस दिल के गुस्से की दूरी वाला। जिस बंदे ने इन्हां बातों पर अमल कर लिया उन्हें मेरे पैगंबर अलैहिस्सलाम दे आन का मकसद पा लिया। अल्लाह को दुआए अल्लाह पैगंबर अलैहिस्सलाम दे रोज़ा पाक ते ला तदाद दुरूद व सलाम दियां बारिशां नाज़िल फरमा दे।